الحمد لله الذي قدر الأرزاق والآجال نسلم ونصلي على سيد الكمال شهادة أن لا إله إلا الله لا إله إلا الله وحده ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام الأنبياء سيدنا المصطفى والمجتبى والمرتضى محمود المقام عند الله أسوة كافة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام ذی قدر علماء کرام، حاضرین، سامعین،
مسلمین مخلصین موحدین حضرات السلام علیکم۔ اللہ جل علا و علا دا بے حد و حساب شکر جس ذات ذوالجلال والکمال لجپال لم یزل ولا یزال نے محض اپنی توفیق دے پیش نظر اساں تساں مسلماناں نوں زندگی وچ پھر ایک مرتبہ اپنی رضا دے حصول واسطے مل بیٹھن دی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ اے تواڈیاں ساڈیاں چند گھڑیاں نوں میدان قیامت دے اندر ذخیرہ آخرت بنا دے۔ جیسا کہ برادر محترم حضرت مولانا محمد قاسم صاحب زیدہ مجدہ نے پروگرام دے انعقاد دی غرض و غایت تواڈی خدمت دے اندر پیش فرما دیتی ہے۔ میرے برادر کبیر محترم جناب محمد خان صاحب جنہ دی دلی خواہش اور امنگ دے پیش نظر اج دا اے تھوڑا ساڈا اکٹھ ہویا ہے، جس ارادے نال اور جس نیت نال انہاں اس پروگرام دا اہتمام کیتا، انتظام کیتا اور نویں اور پرانے دوستاں نوں اتھے بلا کے اکٹھ کیتا، ساڈی دعا ہے کہ اللہ انہاں دی ایک کاوش کوشش اور سعی جمیل نوں قبولیت دا شرف عطا فرما دے۔ قابل تحسین اقدام ہے کہ جڑا شخص اس دنیا دے جہان دے اندر انہاں ہستیاں نوں کدے نہیں بھلاندا جنہاں ہستیاں نے اپنی اولاد نوں اپنے ہتھاں نال پال کے جوان کیتا، انہاں دے احسان اور انہاں دی پرورش دا ایک مقام جو اللہ نے بیان فرمایا، اس نو جڑا بندہ ہمیشہ یاد رکھدا ہے اور احسان فراموش نہیں ہوندا، ایسا شخص دنیا دے ہاں بھی مقبول ترین انسان ہے اور اللہ دے ہاں بھی محبوب ترین انسان ہے۔ اللہ پاک سب مرحومین دے درجات نو بلند فرماوے اور بھائی صاحب دے والدین نو بھی اللہ پاک جنات الفردوس دے اندر اعلی مقام تے فیض المرام فرما دے۔ تھوڑی دیر واسطے اگر تساں حضرات جاگن دا ثبوت دیو اور دھیان اور توجہ نال کوئی گل سننا چاہو تے میں تواڈے سامنے جو آیت مقدسہ تلاوت کیتی وہ بھی اس عنوان دے مطابق ہے جڑی گل میں تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ اگر پروگرام ہوئے تو شروع کریے سارے دوستاں دا۔ اے جڑے نوجوان ہیں یہ سارے اگے آ جاویں، نوجوان دیواراں دی ٹیک نہ لگن، یہ سارے اگے آ جاویں۔ جتنے جڑ کے بیٹھ سو نا، ایک تا سردی دا احساس نہیں ہونا، دوسرے نمبر تے ایک بیٹھن دا سلیقہ بھی ہو سی۔ کوئی بندہ کسے کونے وچ بیٹھا ہوئے، کوئی کسے کونے وچ، یہ ایک منتشر مجمع اچھا نہیں لگدا۔ مسجد دے اندر بیٹھا ہوئے بندہ جڑ کے بیٹھا ہوئے اور جتنا بندہ قریب ہو کے اللہ دے قرآن دا واز سندا ہے اتنا اللہ پاک اس بندے دے اپنی رحمت نو قریب کر دیندا ہے۔ یہ گویا کہ بندہ اللہ دی رحمت دے نیڑے آندا پیا ہے، قریب آندا پیا ہے۔ جڑا شخص سارے
سارے سفر کر کے ہر چیز چھوڑ چھڑا کے اللہ دے کلام قرآن مقدس سنن واسطے آیا ہے، ول اللہ پاک نے یہ رحمت دا ایک دسترخوان لا دیتا ہے، ول اللہ پاک انسان دی طلب دے مطابق او دی جھولی وچ اللہ رحمت دے پھل پاندا ہوندا ہے۔ جے طلب نہ ہوئے، بندے دی پرواہ نہ ہوئے، بندے نو اس چیز دی غرض نہ ہوئے، تا ول ہدایت دا بندہ طالب نہ ہوئے تے اللہ ہدایت ہی نہیں دیندا۔ ہدایت ہی اس ٹائم ملدی ہے جدہ بندے دے دل وچ ہدایت دی طلب پیدا ہوئے۔ اس بنیاد تے اللہ پاک نے قرآن مقدس دے اندر بڑے عجیب پیرائے نال ایک مسئلہ بیان کیتا ہے کہ جدوں انسان ہوش حواس دی زندگی وچ قدم رکھدا ہے، ول او بندہ جدوں کلمہ بھی پڑھ لیندا ہے، اسلام دے دائرے وچ داخل بھی ہو ویندا ہے، مگر او کلمہ پڑھن والا بندہ، مسلمان ہون والا بندہ، دائرہ اسلام دے اندر زندگی گزارن والا بندہ اس کلمہ تا پڑھیا ہے مگر اللہ نو دیکھیا تا کوئی نہیں، اللہ نو دیکھیا کوئی نہیں۔ یؤمنون بالغیب، اس بغیر دیکھے دے اللہ نو من لے ہے، ول جدہ اللہ نو کسے بندے دیکھیا بھی نہیں، اللہ نال ملاقات بھی نہیں ہوئی، اللہ دا دیدار تے زیارت بھی نہیں ہوئی، تا ول اس اللہ نو کنج بندہ پہچان سی کہ واقعی اے میرا مربی ہے، اے میرا داتا ہے، میرا آقا ہے، میرا مشکل کشا ہے، میرا حاجت روا ہے۔ توجہ ہے؟ ول بندے دے دل وچ جدا اے طلب پیدا ہوئے کہ میں کلمہ تا پڑھے ہن اپنے رب نو پہچانا کنج، اللہ اپنی پہچان کراون واسطے کئی قسم دیاں نشانیاں دسیاں۔ اللہ دی ذات انہاں علامتاں تو پہچانی ویندی ہے، انہاں نشانیاں تو پہچانی ویندی ہے، وگرنہ آج تک اس دنیا دے اتے رہ کے کسے نبی بھی اللہ نو اکھا نال دیکھیا کوئی نہیں۔ موسیٰ علیہ السلام دی قوم نو اشکال پیدا ہویا کہ اساں جس نو خدا بنایا ہے او تا ساڑے سامنے مجسمہ پیا ہویا ہے، اساں جس دی پوجا پاٹ کر رہے ہیں او سانو دیکھ رہے ہیں، اساں انو دیکھ رہے ہیں۔ اے موسیٰ جس نو تو رب منے ہوئی، اساں اس رب نو منن واسطے تیار نہیں، حتی نر اللہ جہرتا، جب تک اس خدا نو آمنے سامنے نہ ویکھا اساں منن واسطے تیار کوئی نہیں۔ انہاں یہ تمنا کیتی تے انہاں دے اتے اللہ دے طرفوں عذاب آیا کہ تساں دنیا دے اندر اے تمنا کیتی، اے دا مطلب ہے تانوں اللہ دی ذات تے یقین کوئی نہیں، تساں اللہ دی ذات نو برحق نہیں منیا، حالانکہ میریاں نشانیاں ویکھو، میریاں علامتاں ویکھو، میرے قدرت دے آثار ویکھو، ہر چیز وچوں وفی کل شیء لہ آیۃ تدل علی انہ واحد، جیڑی شے نو بھی بندہ دھیان نال تے غور نال دیکھے وہ ہر ایک شے وچ اللہ نظر آتا ہے۔ پہاڑ دیاں بلندیاں ویکھو تا سبحان اللہ، سمندر دیاں روانگیاں دیکھو تا سبحان اللہ، سردی دا ماحول دیکھو تا سبحان اللہ، گرمی دا موسم آوے تا سبحان اللہ، موسم بہار آوے تا سبحان اللہ، پھل لگے تا سبحان اللہ، ول پکے تا سبحان اللہ، ول بندہ کھاوے تے لذت، ہر شے وچ اللہ نظر آندا ہے کہ نہیں آندا؟ اونج اکھاں نال تا اساں کوئی نہیں ویکھیا، مگر اللہ نشانیاں نال اپنی ذات نو منوا دیتا ہے۔ ایک باغ ہے، ایک باغ وچ کھجور بھی لگی ہے،
انگور بھی لگ گئے، کیلا بھی لگ گئے، سیب بھی لگ گئے، ناشپاتی بھی لگی ہے، مالٹے بھی لگے، قسم و قسم دے باغات دے اندر بوٹے لگے ہوئے، مالی بھی ایک کے، اس باغ دا مالک بھی ایک کے، تے جڑا پانی پیا لگدا ہے او بھی ایک کے، ول جڑے ویلے موسم تے پھل پکے تے تساں توڑ کے کھاؤ، کھجور دا ذائقہ الگ ہے، انگور دا ذائقہ الگ ہے، کیلے دا ذائقہ الگ ہے، مالٹے دا الگ ہے، جڑے جڑے پھل نو ترڑے دے ویسو تے نال چکھ دے تے کھان دے ویسو، ہر پھل چو اپنا الگ ذائقہ نظر آسی۔ اللہ پاک فرماتا ہے اے پتے توجہ کیتی وے ذائقے بھرن والا کون ہے؟ جس نے ہکے باغ تے ہکے پانی وچوں ہکے زمین وچوں، جس ذات نے ہر بوٹے وچ الگ رنگ رکھے ہے، الگ ذائقہ رکھے ہے، الگ خوشبو رکھی ہے، اوہ ذات ذالکم اللہ ربکم، وہ ذات تہاڈی پروردگار ہے، وہ رب ہے جس تے تساں کلمہ پڑھے ہے، جس تے تساں بن دیکھے ایمان لے آندا ہے، او تہاڈا رب ہے تے او تہاڈا پروردگار ہے۔ ول اللہ پاک فرماتا ہے جی اونج بندے نو کوئی نشانی نال پتہ نہ لگے، نہ تینو آسمان تو پتہ لگا، نہ تینو زمین تو پتہ لگا، نہ پہاڑاں تو نشانی ویکھ کے تو معلوم کر سکیا، نہ تو باغات تے پھلاں تے ثمرات تو معلوم کر سکیا، حتیٰ کہ نہ تینو جانوراں وچوں پتہ چلیا، نہ جانوراں وچوں نکلن والے دودھ وچوں پتہ چلیا، نہ اس دودھ چو بنن والے مکھن نال تینو پتہ چلیا، نہ تینو گھی نال پتہ چلیا، نہ تینو راتاں نال پتہ چلیا، نہ دن نال پتہ چلیا، نہ گرمی نال نہ سردی نال۔ اللہ فرماندا ہے جی اونج بالکل جٹ ہو گیا، ان پڑھ ہو گیا تو آتا ہے مینوں ککھ ہی سمجھ نہیں آندا، میں الف نو کلی جاندا۔ اللہ فرماندا ہے ول کسے پاسے نہ وج، آ تینو میں اپنی ذات تیرے گھر وچ سمجھا دیواں۔ اگر جاگو تو انشاءاللہ ایک گل کرنا چاہنا، اور ایسی گل ہے جڑی گل ہر چھوٹے بڑے انسان دا دل تے ضمیر تسلیم کر سی انشاءاللہ، کہ واقعی حقیقت ہے اللہ پاک نے آسان طریقے نال اپنی ذات نو سمجھا دیتا ہے، اور آسان لفظاں نال، آسان طریقے نال، آسان ماحول دے اندر اللہ پاک نے اپنی ذات نو سمجھایا بھی ہے اور لوگوں کو اپنی ذات نو منوایا بھی ہے۔ اللہ فرماتا ہے جو اونج تینوں میرے سمجھاون وچ کوئی مولوی بھی ناکام ہو ونجن تے پیر بھی ناکام ہو ونجن، کسے کتاب وچوں سمجھ نہ آوے، کسے دے خطاب وچوں تینوں رب دی پہچان نہ ہوئے، اللہ فرماتا ہے جے پہچاننا چاہندی تا آول پہچان تیرے ماں تے پیو دے وجود وچ میں اپنی پہچان چ رکھی ہے۔ اللہ فرماندے ہیں اپنے ماں پیو نو جس بندے سمجھ لیا اس نے رب نو سمجھ لیا، جس ماں پیو نو نہیں سمجھا او زور لا لوے اللہ نو نہیں پہچان سکدا، اللہ دی ذات تک نہیں پہنچ سکدا، اللہ نال صحیح معنی وچ محبت نہیں رکھ سکدا۔ اللہ اکبر، اللہ اپنی عبادت دا حکم دیتا ہے تے نال رشتہ جوڑ کے بیان کر دیتا ہے والدین دا۔ اللہ انج کیوں کیتا ہی؟ اللہ فرماتا ہے میری عبادت انج سمجھ نہیں آ سکتی، میرا سجدہ تینوں انج سمجھ نہیں آ سکتا، میرے نال جڑا تیرا تعلق بندا پے انج سمجھ نہیں آندا پیا۔ اللہ فرماتا ہے جے میرے نال تعلق نو سمجھنا چاہندا ہے تا ول انج کر اپنے ماں پیو نو سمجھ کھینا کہ تیرا تے تیرے ماں پیو دا آپس وچ رشتہ کیویں ہے، تہاڈا تے انہاں دا آپس وچ ربط کیویں ہے تے ضبط کیویں ہے تے تعلق کیویں ہے تے محبت کیویں ہے تے مودت کیویں ہے تے پیار کیویں ہے تے تہاڈا رشتہ کیویں ہے، تہاڈا گاٹھا کیویں ہے۔ اللہ فرماتا ہے جیڑا جٹ بندہ ہی کو سمجھ کھنے ول او بندہ مردہ مر سکدا ہے، کدے اپنے رب تو دور نہیں ہو سکدا، کدے اپنے رب نو بھلا نہیں سکدا۔ اس واسطے آ جٹ بندہ آ تینوں میں اپنی ذات سمجھاونا چاہتا، مگر کتھا سمجھائی؟
وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماتا ہے میں فیصلہ کر دیتا ہے او بندہ قضا میرا فیصلہ کیا ہی آ میں فیصلہ پیا کر دائی میرے فیصلے نو یقین نال من لے میرے فیصلے تے ایمان رکھ لے۔ اللہ فرماتا ہے میرا کیڑا فیصلہ ہے اللہ تعبدوا الا ایاہ نہ عبادت کری مگر ہک اللہ دی۔ ایک دا فیصلہ ہے یہ نہ کسی وہابی دا فیصلہ ہے نہ کسی سنی دا فیصلہ ہے نہ کسی فرقے دا فیصلہ ہے نہ کسی جماعت دا فیصلہ ہے یہ ساری کائنات دے پروردگار دا فیصلہ ہے کہ جڑا بھی عبادت کرو تا کیندی کرو لا تعبدوا الا ایاہ نہیں عبادت کرنی نہیں جھکنا مگر ہک اللہ کے نہیں کسی دے کے فریاد کرنی مگر ہک کے نہیں دامن پھیلاونا کسی دے کے مگر ہک دے کے نہیں شفاواں منگنیاں مگر ہک کول نہیں دعاواں منگنیاں مگر ہک کول نہیں روزی منگنی مگر ہک کول نہیں صحت منگنی مگر ہک کول نہیں رحمت منگنی مگر ہک کول نہیں برکت منگنی مگر ہک کول۔ اللہ فرماتا ہے یہ میرا فیصلہ ہے کہ مخلوق تا میری بے شمار ہے او عابدین تا بے شمار ہے مملوک تا میری بے شمار ہے مرزوق تا میری بے شمار ہے یہ جن بھی میری مخلوق ہے انسان بھی میری مخلوق ہے حیوان میری مخلوق ہے چرند اور پرند میری مخلوق ہے زمین دے اتے ران والے میری مخلوق ہے زمین دے تلے تہخانیاں وچ ران والے میری مخلوق ہے ریت دے ٹبیاں دے اندر حشرات الارض ران والے اے میری مخلوق ہے آسمان دے اتے فرشتے ران والے اے میری مخلوق ہے سمندر دے اتے تیرن والیاں اے بھی میری مخلوق ہے سمندر دے اندر ران والے میری مخلوق ہے حتیٰ کہ جڑا کیڑا پتھر دے اندر راندا پیا او میری مخلوق ہے۔ اللہ فرماتا ہے میری تا بے شمار مخلوق ہے مگر میرا فیصلہ ہے منگن والے لکھاں ہوئن منگن والے ہزاراں ہوئن مگر منگسن ہکے تو منگسن ہکے تو دوے کلو جا کے سوال نہیں کرنا کسے دے کے ون کے دامن نہیں پھیلاونا کسے دے کے ون کے متھا نہیں ٹیکنا کسے کلو ون کے دعاواں نہیں منگنیاں کسے نال ون کے امیدہ نہیں لاونیاں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے او جنوں میرا فیصلہ ہی ہوئے او انسانوں میرا فیصلہ ہی ہوئے او مولویوں میرا فیصلہ ہی ہوئے او پیر سجاون والے او میرا فیصلہ ہی ہوئے صدر وزیر بنن والے او میرا فیصلہ ہی ہوئے عبادت کرو مگر ہکے دی کرو ہر ہک دی نہیں کرنی ہر ہک واسطے نہیں کرنی ہر کہنے واسطے نہیں کرنی ہر جہاں تے نہیں کرنی ہر جگہ تے متھا نہیں ٹیکنا تے نہیں جھکاونا ہر جگہ تے ہاتھ نہیں پھیلاونا منگو اسے ہکے کولو دھیاں دی لوڑ ہوئے تے داتا ہکو لجپال تواڈا ہکو جے دامن خالیوں ونجے تے بھرن والا ہکو جے بیماروں ونجو شفا دیوان والا ہکو
جے رزق دی لوڑ پے ونجے کلوٹیاں بھرن والا ہیکو جے تانوں کسے میدان دے اندر ہار دا خطرہ ونجے اتے فتح تے نصرت دیون والا تہاڈا ہیکو تہاڈی امداد کرن والا ہیکو ہور دعا کوئی نہیں اے میرا فیصلہ ہے مننے جڑا بندہ اس فیصلے نو تاں او دے دل دے اندر ایمان پیدا ہونا ہے جے میرے فیصلے بھی نہ مننے تے او دے کلمے پڑھن دا فائدہ کوئی نہیں میرا فیصلہ ہی تسلیم نہ کرے او دا تے میرا تعلق تے ربط بھی کوئی نہیں بننا اس وقت اللہ فرماتا ہے میرا فیصلہ آ گیا ہے کیڑا فیصلہ آ گیا ہے کہ عبادت کرنی ہے تساں سوا اللہ دے اور کسے دی بالکل نہیں کرنی جداں بھی کرنی ہے ہکے اللہ دی کرنی ہے ول اللہ فرماتا ہے وبالوالدین احسانا عبادت تا میری کرنی ہے پر احسان اپنے والدین تے کرنا ہے عبادت تا میری کرنی ہے پر خدمت اپنے والدین دی کرنی ہے عبادت تا میری کرنی ہے پر اطاعت اپنے والدین دی کرنی ہے عبادت تا میری کرنی ہے پر خوش اپنے والدین نو کرنا ہے اس وقت اللہ فرماتا ہے میں والدین نو تا اپنی عبادت نال جوڑ دیتا ہے تاکہ تینوں سمجھ آ ونجے اگر ماں سمجھ آ گئی تے رب سمجھ آ گیا اگر باپ سمجھ آ گیا تے رب سمجھ آ گیا تا نبی کریم فرماتے رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد جے بندے دا والد زمین تے راضی ہے عرش برین تے رب راضی ہے اگر بندے دی ماں زمین تے راضی ہے بندے دا رب عرش برین تے راضی ہے اگر بندہ ماں پیو نو راضی کرن چ ناکام ہو گیا تو بندہ گویا کہ اللہ دے سمجھنے چ ناکام ہو گیا اللہ نو مننے چ ناکام ہو گیا اللہ دی عبادت کرن وچ ناکام ہو گیا اس وقت اللہ فرماتا ہے وبالوالدین احسانا اپنے والدین نال حسن سلوک کر انہاں نو سمجھن دی کوشش کر انہاں دا رشتہ سمجھ آ گیا انہاں دا گاٹھا تے تعلق سمجھ آ گیا انہاں دی محبت تے مودت تے شفقت سمجھ آ گئی تا میں رب دی رحمت بھی سمجھ آوے سی میں رب دا بندے نال تعلق کتنا گوڑا ہوندا ہے او گل بھی تینوں سمجھ آونی ہے تیرے ماں پیو وچوں میں سمجھ آونا تینوں تیرے ماں پیو دے نال میری عبادت سمجھ آونی ہے تیرے ماں پیو نال جے ماں پیو دے نیڑے نہیں لگا ماں پیو نو سمجھن دی کوشش نہیں کیتی ماں پیو دی شفقت تو محروم ہو گیا ہے ماں پیو کو دور ہو کے زندگی گزاری ہے ول انجے سمے تو رب تو دور ہو گیا ہے نہ تینوں رب دی پہچان ہونی ہے نہ تیرا دل دے اندر رب دا کوئی مقام ہونا ہے اللہ فرماتا ہے ایو مقام پیدا کرن واسطے میں مربی تو عارضی طور تے مربی بنا دیتا تیرے ماں پیو نو اونوں وی اللہ اکبر اللہ پاک فرماندے جویں میں تینوں پالن دا ذمہ وار ہاں ایویں تیرے والدین وی تیرے پالن دے ذمہ وار ہیں انہاں نوں مجازی طور تے رب آکھیا ویندا ہے اونوں حقیقی طور تے اصلی طور تے رب آکھیا ویندا ہے اللہ پاک فرماندے جنہاں نوں مجازی رب سمجھ نہیں آیا انہاں نوں حقیقی سمجھ نہیں آ سکدا انہاں نوں سمجھے تے تاں تو اگاں پہنچنا ہی انہاں دے سمجھن تو بعد رب دی سمجھ آونی ہے انہاں نوں سمجھن تو بعد عبادت سمجھ آونی ہے انہاں دی سمجھ تو بعد اللہ دی توحید سمجھ آونی ہے انہاں نوں سمجھن تو بعد اللہ دی وحدانیت سمجھ آونی ہے اس وقت اللہ فرماندے نے وبالوالدین احسانا توجہ ہے بھائی تھکے تو نہیں وے پائے نا انہیں ویسے چپ کیتی پہ ہو اللہ اکبر جے تھکن لگو تو آکھا ہے جزاک اللہ جے بیان سنن دا پروگرام ہوئے تے آکھنا ہے ماشاء اللہ ماشاء اللہ لے تو تھوڑے لگ دے پہ جزاک اللہ علیہ یعنی کسرت ہے تے فیصلہ تا کسرت والے پاسے ہوندا ہے سارے ملک وچ ہن بس چکریے اج میرے خیال ہے ماں پیو نو سمجھن تو بغیر اساں ایتھوں ونجنا کوئی نہیں اے انشاءاللہ سمجھ آ گئے تاں توحید سمجھ آسی
ایویں موحد بنیا رہا تھے تے بالکل سکا پکا ہو سے تینو حقیقت حال دا پتہ کوئی نہ ہو سی انج سمجھی رکھ سے میرے نال دا موحد کوئی نہیں تے میرے نال دا توحید منن والا کوئی نہیں مگر والدین نو نہیں سمجھا تا تو توحید نو بھی نہیں سمجھ سکدا جے ماں پیو دی قدر نہیں کیتی تا رب دی قدر تو کر سکدا کوئی نہیں اللہ نے اپنی قدر کرانے واسطے سب تو پہلے تیری ماں دی چھولی نو اللہ نے تربیت گاہ بنا دیتا ہے تیرے باپ دے سینے نو تیرے واسطے تعلیم گاہ بنا دیتا ہے اللہ اکبر وبالوالدین احسانا بچہ جم پہ آئے بچہ جم پہ آئے جڑے ویلے جمے آئے اپنی ماں دے پیٹ چوں باہر آئے اے دے نال پیٹ دے اندر ایک رزق دی نالی اللہ فٹ کیتی او دے ذریعے اللہ انہوں اندر خانے دے اندر رزق دیندا رہیا چھوٹا جیاں اتھے پلدا رہیا سنبھلدا رہیا اللہ ایدی ضرورت نو اندر پورا کیتی رکھیا جڑے ویلے بچہ باہر ماں دے پیٹ تو آندا ہے اگلے سب تو پہلے اس رزق علی نالی نو خوراک علی نالی نو کٹ دیندن جڑے ویلے خوراک علی نالی کٹیندی ہے اس بچے نو ضرورت محسوس ہوندی ہے تے بھوک لگدی ہے اس لے بچہ رونا شروع کر دیندا ہے ہن جڑا بندہ ہونیا ماں دے پیٹ چوں آیا ہے بولن جوگا تا کوئی نہیں گل کرن جوگا تا کوئی نہیں گنگا بھی ہے تے باتاں بھی ہے تے ڈوراں بھی ہے ہن تیری او سندا بھی نہیں تینوں ویدا بھی نہیں تیرے نال گلاں کرن جوگا بھی نہیں جڑے ویلے اودی خوراک علی نالی کٹی گئی ہے اس ویلے او باہر آ کے تے رونا شروع کر دیندا ہے چیخنا شروع کر دیندا ہے اتنا روندا ہے کہ زمین تے لٹا دیتا ویندا ہے انج زمین تے تڑپدا پیا ہے مگر پتہ کوئی نہیں ماں نو جو کیوں پیا روندا ہے پتہ کوئی نہیں پیو نو جو کیوں پیا روندا ہے پتہ کوئی نہیں کہ بچے نو کیڑی تکلیف ہے مگر اللہ کریم فرماندے نو چونکہ روندا پیا ہوندا ہے ماں نو جڑے ویلے بچہ رو پوے چین ماں دا ختم ہو ویندا ہے ماں نو بچے دے رون نال بڑا دکھ لگدا ہے بڑا صدمہ اس ماں نو محسوس ہوندا ہے ماں انج کریندی ہے جلدی جلدی انہوں چاہ کے کدے سینے نال چلیندی ہے کدے ماں چاہ کے تے انہوں اپنی گود دے اندر چا پاندیے کدے جھولے جھلاوے کدے پنگھوڑیاں دے اندر چا پاوے کہ کسے طریقے نال میرا لال چپ کر ونیا میرے لال نو سکھ دا چین نصیب ہو ونیا سکھ دا سا نصیب ہو ونیا مگر اللہ دا کرنا ایسا ہوندا ہے کہ ماں اپنے جنگاں دے درمیان دو پیران دے اتے اپنے لال نو چل لٹین دیئے آدھی ونجو دیسی تے کھرا گھیو کھن کے آؤ او تیل بھی لے آندیاں گھیو بھی لے آندیاں ماں جلدی جلدی او دے بازو نو ملنا شروع کر دین دیئے او دیاں پنیاں تے لتا نو مالش کریں دیئے او دے پیٹ تے مالش کریں دیئے مطا پیٹ چ درد تے مرون ہوئے مالش کرن نال ٹھیک ہو ونجے انجے زور زور نال ماں مالش بھی کریں دیئے بچہ اتنا روندا ہے کہ محلے دے اندر چیخو پکار دیا آوازاں کندھا تو ماسیاں چڑھ کے آندیاں پھوپھیاں چڑھ کے آندیاں پڑوسن چڑھ کے آندیاں ویکھا تا سہین اس بچے نو کی ہو گیا ہے اس بچے دی خیر تا اتنا روندا کیوں پہ ہے ویکھن تے ماں دی مالش بھی کریں دیئے ماں انہوں اپنے پیران دے درمیان لٹا کے تے او دی خدمت بھی کریں دیئے ہم سایہ نے آ کے ویکھیا
انہاں سمجھے جو ذبح پہ کریں دی اپنے پتر نو کوہین دی پئیں جو اتنا روندا پئیں جو چوپی نہیں کریں دا مگر جڑے ویلے پڑوسن نے ویکھیاں رشتہ داراں نے ویکھیاں اے تا مالش پہ کریں دی اے تا بادشاہ دے آرام دے اسباب تیار پہ کریں دی وہ آدر خیر خیر اسا سمجھے گچی گھٹ کے پی مریں دی اے تا مالش پہ کریں دی ماں دی مالش تا پہ کریں دی کہ تھوڑی دیر دی تکلیف برداشت کر گھنے تے بعد اچ سکھ دیاں آکے تے نیندراں ستا روے جڑے ویلے ماں مالش چا کریں دیئے والو نو آکے بستر تے چا لٹان دیئے وال انجے کپڑے دے نال لپیٹ کے ہاتھ تے پیرو دے بن چھڑے دیئے بن کے تے جھولے دے اندر پا کے انج جھولا دے کے آدھے جل تو جلال تو جل تو جلال تو آئی بلا ٹال تو اے میرا اللہ جڑا دکھ ہے میرے پتر دا ٹال دے جڑی تکلیف ہے میرے بچے دی تو دور کر دے اپنے اللہ نال گلاں بیٹھی کریں دیئے گن گناں دی پئیے نغمے پیاں دیئے جل تو جلال تو آئی بلا ٹال تو اے نغمے پہ سنیں دیئے بڑی سریلی آواز نال گن گنا کے نال نال جھولے بھی پی دین دیئے جڑے ویلے بچے نو سوا دین دیئے جڑا روندہ پیا تے چپ نہ پیا کریں دا اس ماں دے شفقت علی ہاتھ لگا نال مالش کرن دے نال کئی گھنٹے ستا رہ گیا انہوں بکھ دا بھی خیال نہیں رہا انہوں پیاس دا بھی خیال نہیں رہا انہوں ساریاں تکلیفہ دور ہو گئیاں وال ایو بچہ جے جوان ہو ونجے جے کوئی بندہ انہوں آکے ملک صاحبہ توجہ ہے چودھری صاحبہ او چیئرمین صاحبہ سردار صاحبہ تیری ماں تینوں بچپانے چ بڑے دکھ دین دی رہی ہے تینوں ٹنگاں تے لٹا کے پیراں وچ پا کے انج مروڑ دی رہ گئی ہے انج زور زور نال تینوں گھوسے مریں دی رہی ہے تیریاں مالشاں کریں دی رہی ہے مگر تو ماں دے خلاف رپٹ ون کے نہیں کرویندا ماں دے خلاف کیس نہیں کرویندا آدھا او ساون والے تینوں کیڑا پتہ میری ماں میرے نال کیا کیتا ہے میری ماں کیڑے محبتاں نال مینوں چاہے اے جڑی مینوں تکلیف دین دی رہی ہے او دی تکلیف دیون دے اندر بھی او دا ارادہ تکلیف دیون دا نائی اس تکلیف تو بعد او سکھ دی متلاشی آئی میرے سکھ واسطے میں نو دکھ دین دی رہی ہے اس وقت میں ماں دا گلہ بھی نہیں سن سکتا تے ماں دے خلاف زبان بھی نہیں چلا سکتا اللہ فرماندا ہے ماں نو سمجھ لے تیری ماں تینوں دکھ دیتا تیرے سکھ واسطے انجے میں بھی تینوں تکلیفاں دیندہ گال جڑ دی پئی ہے کوئی نہ کہ اللہ دے مینوں سمجھنے تے پہلے ماں پیو نو سمجھیا وال میرا سمجھنا انج آٹومیٹک ہو سی کہ تیرا دماغ ہی کھل ویسی دماغ دیاں نالیاں انج کھل سن کہ میری توحید دا ایک ایک آنگ تے ایک ایک رنگ تے نو سمجھ آ وجنا ہے اچھا جڑے ویلے اللہ فرماندا ہے میں تینوں تکلیف چا دیواں میں تینوں دکھ چا دیواں تے میں 70 ماواں رل ونجن 70 ماں تو زیادہ پیار میں کلا اللہ اپنے بندے نال کرے نا اللہ فرماندا ہے میں تینوں اپنے ہتھاں نال بنایا ہے تے جڑی شے نو میں اپنے ہتھاں نال بنایا ہوئے میں انہوں دکھ دے کے راضی نہیں ہوندا میں انہوں تکلیف دے کے راضی نہیں ہوندا میں او دی دکھ تے تکلیف دی کھڑی وچ انہوں اگلا سکھ دیونا چاہنا او دیاں اگلیاں پریشانیاں دور کرنا چاہنا اللہ فرماتا ہے دنیا تے میں تینوں بخار دے چھوڑیا میں تیرے پتر مار دیتے میں تینوں بیمار کرا دیتا میں تینوں مقدمیاں وچ پا دیتا میں تینوں جیلاں وچ پا دیتا اللہ فرماتا ہے جی میں ماں دی شکایت نہیں کریندا جو میری ماں
मैनू दुख मेरे सुख वास्ते दिता इवें अपने रब दी शिकायत भी ना करी ना किसे मुल्ला कोलों वन्नी ना किसे पीर कोलों वन्नी ना किसे दरबार ते वन्नी ना किसे मज़ार ते वन्नी ना किसे जींदे कोलों वन्नी ना किसे मोए कोलों वन्नी कि मेरे उत्ते ए सदमा बन गया मेरी गां दा दुध ठीक ठाक आ एक थण बिल्कुल रात ठीक आ सुबह उठिया तां सुकिया खला एक थानी चो दुध नहीं पियांदा मेरा पुत्र बिल्कुल ठीक ठाक आ राती सुबह उठिया ते लागिर ते कमजोर ते बीमार हो गया हजरत साहब कोई तवीज लिख देवो हजरत साहब कोई दम च करो ते फूका च मारो ना ना अल्लाह फरमांदा है जदा मैं तेनू दुख च देवा वल मेरे दिते हुए दुख ते मेरियां शिकायतां ना करी इन्ने ना करी जिवें मां दी नहीं करेंदा तेरी मां तेरे नाल प्यार कीता तेनू वक्ती तौर ते मालिश करके रगड़ा चा दिता मगर उदे रगड़े नाल तू कई घंटे सुता रह गया में इवें दुनिया दी चंद रोजा जिंदगी कुल मता दुनिया कलील वल आखिरतु खैरुल लिमन इत्तका अल्लाह फरमांदा है ये दुनिया दी चंद रोजा जिंदगी दे अंदर महदूद तरीन जिंदगी दे अंदर जे मैं तेरा कदे गिट्टा मरोड़ छोड़ा ता ए दे बदले मैं तेनू जन्नत विच सुकून अता करना है ए दे बदले तेनू आखिरत सुकून देवना है नबी अलैहिस्सलाम फरमांदे मोमिन आदमी दी किस्मत दा मुकाबला ही कोई नहीं कर सकदा मोमिन आदमी नू दुख आवे तावी अल्लाह दे दर्जे बुलंद करैंदा है जे मोमिन आदमी नू सुख आवे तावी अल्लाह दे दर्जे बुलंद कर देंदा है हत्ता कि एक रिवायत च आया है कि बंदे ने कोई शय अपनी लई ते बटन खोलिया बाजू दा ते इत्थे छपा छोड़ी कि जरूरत दे टाइम कढ़ के इस्तेमाल कर सा वल जड़ा ओनू 2-4 घंटे तो बाद या दिना तो बाद वो चीज़ ज़रूरत पई वो सज्जे देखे ते खब्बे देखे यार वो शाय लई है ते लोड़ पै गई ये कित्थे गई ओनू गई भुल ते वो रखी पिया अंदर वाली जेब दे अंदर वास्कट दे अंदर ओनू रखी तो है पर याद कोई नहीं जो कित्था रखी है जो हुण कड्ढण दे टाइम भुल गई है नबी अलैहिस्सलाम फरमांदे जितनी देर लभण च ओनू तकलीफ होई है अल्लाह एदा भी अजर देसी सुभान अल्लाह एक कंडा भी मोमिन दे पैर च लग वजे उस कंडे चुभण दे बराबर भी अल्लाह उन्होंने अजर ते बदला देता है अल्लाह वो भी उधार कदे नहीं रखा अल्लाह करीम फरमांदा है जिवें तेरी मां तेरिया मालशा करेंदी तेरे सुख वास्ते इवें मैं तेनू दुनिया ते दुख दिते आखिरत दे सुख वास्ते अल्लाह दे पाक पैगंबर फरमांदे मोमिन दी किस्मत बड़ी अजीब है इहदी किस्मत दा मुकाबला दुनिया दा कोई बंदा नहीं कर सकदा इन असा तो जर्रा फसबरा व इन असाबतहु सर्रा फशकरा नबी करीम फरमांदे अगर इनू दुख आ वने ता सबर दा घुट भर वैंदा है वत भी अल्लाह दियां शिकायतां नहीं करेंदा दर दर ते अल्लाह नु बदनाम नहीं करेंदा आदा अल्लाह तकलीफ देवण वाला भी तू है ते हटावण वाला भी तू है वल बंदा इथाई सबर दा घुट चा भरेंदा है अल्लाह एदे उत्ते भी बदला ते अजर अता चा करेंदा है अल्लाह एनू सुख देवे खुशी देवे अल्लाह नेमत इनामात नाल नवाज देवे वाले बंदा उन्ना नेमतां नू लेके अल्लाह नू भुला नहीं देंदा अल्लाह नू कंड नहीं कर देंदा शरीयत दी हद्दां करास नहीं करेंदा इन असाबतहु सर्रा व शकरा
اگر اونوں خوشی تے نعمت انعام مل ونجے او دے بدلے اللہ دا شکر ادا کرنا شروع کر دیندا ہے اللہ دا شکر کرے تے تاویں بدلا جے دکھ تے مصیبت تے صبر کرے تاویں اجر تے بدلا مومن آدمی دا گویا کہ زندگی دا ہر لمحہ اللہ دی دربار دے اندر عبادت بن کے جا رہے ہیں اس وقت اللہ پاک فرماندا ہے میریاں شکایتاں انج نہ کری جویں ماں دی شکایت نہیں کیتی ایو بچہ ہوندا ہے ماں دے گود وچ پیا ہوندا ہے ول جڑے ویلے پلدا سنبھلدا ماں چھاتی نال چلدی اس ویلے ایک رزق والا خوراک والا رستہ بند ہویا اللہ پاک نے اس بچے واسطے دی ماں دی چھاتی تے 2 نہراں جاری کر دتیاں 2 نہراں اے دے آون تو پہلے تیار ہو گئیاں دودھ اے دے واسطے تیار ہو گیا اے دے رزق تے خوراک دا انتظام اے دے منگے بغیر ہو گیا ماں دے پیٹ چو بندہ باہر آیا کسے مطالبہ کیتا ہے اللہ کو کسے احتجاج کیتا ہوئے کوئی جلوس کڑھیا ہوئے کوئی بادشاہ دھرنا دیتا ہوئے کہ اللہ تھائیاں میرے ایک رزق دی نالی خوراک آلی تے اگلیاں کٹ کی دی ہون اگلا بندوبست کینیوں سی اے دے منگن تو بھی بولو جڑے ستے پے تسا نہیں بولنا جڑے جیندے بچ گئے ہون تسا تا میرے نال رہو نا ادھے تا مک چکے نو ادھے رہ گئے ہو جی آدھ بھی تسا میرے نال لگے رہتے انشاءاللہ ادھی رات تک تا میں توڑی جانی کو نہیں چھوڑنی ہون آکو سبحان اللہ اے اجے تا انجے میں ابتدا کر رہے ہیں مسئلہ سمجھا رہے ہیں بنیاد بنا رہے ہیں کہ اللہ نو سمجھنا ہوئے تا آسان تو آسان طریقہ کیڑا ہے اللہ فرماندا ہے اپنے ماں پیو نو سمجھ لے او دا رشتہ تیرے نال کتھوں شروع ہویا تے کنجے شروع ہویا حتیٰ کہ بچہ جڑے ویلے ماں دی چھاتی نال لگا ہوئے 2 سال تک ماں چھاتی نال لا کے دودھ پلاندی پئیے بچہ اپنے ٹائم تے جداں بھوک لگ دیئے اللہ چشمے جاری کیتے ہوئے اس چشمے واسطے کسے بچے نے دربار تے درخواست کوئی نہیں دیتی اس دودھ واسطے کسے بچے نے کسے پیر کلو تعویذ لکھا کہ ماں دے گل وچ کوئی نہیں پایا اس دودھ تے طلب کرن واسطے بچے نے کسے دا وسیلہ کوئی نہیں دیتا وسیلہ تا دور دی گل منگیا بھی کوئی نہیں مطالبہ بھی نہیں کیتا ضرورت بھی سامنے نہیں رکھی کیوں اللہ فرماتا ہے تو تا منگن جوگا ہاویں کوئی نہ تیرے اندر منگن والی صلاحیت شعور بھی کوئی نہ اللہ پاک فرماندے میں تینوں بغیر منگے دے تیری ماں دی چھاتی تے 2 نہراں اپنی مرضی نال جاری کر دیتی ہیں چونکہ تیری ضرورت نو میں جاندا جو تیری ہن کیا ضرورت ہے ماں دے پیٹ چھاویں اتھے الگ ضرورت ہے اتھے میں اور طریقہ اختیار کیتا ایک نالی تیری دھنی نال لا کے تیری ضرورت پوری کیتی رکھی ول جڑے ویلے تو باہر آ گیا ہے تیرے واسطے میں رزق دے 2 دروازے 2 نہراں تے 2 چشمے جاری کیتے ہن تیری ضرورت اتھوں پوری ہونی ہے ماں دی چھاتی نال لگ کے دودھ پیا پیندا ہے 2 سال گزر گئے اللہ فرماندا ہے جے انجے چھاتی نال لگا رہ گیا جوان تے ہمیشہ اتھوں رزق ملدا رہ گیا وڈا ہو کے اے نہ سمجھے جو میری مشکل کشا وی آئی وڈا ہو کے اے نہ کھے جو میری لوڑ پوری کرن والی میری ماں وے اے بھی نہ کھے تے ماں دی بے ادبی بھی نہ کرے کہ جڑے ویلے ضرورت پائے ونجے محفل بھری دے اندر آ کے ماں دی گردن مروڑ کے زمین تے جا سٹے ماں دی چھاتی نال لگ کے دودھ پیونا شروع کر دے وے اللہ فرماندا ہے نا نا اے دی ماں دی عزت نو بھی محفوظ رکھے اپنی توحید نو بھی محفوظ رکھے کنج محفوظ کیتا ہے بچے دے دند چھوٹے چھوٹے جمن
دند جمین بچہ دودھ پیندا پیا 2 سال دی عمر تے پہنچا ہے تے ماں نو چک مارے اس ماں نو بڑی تکلیف ہوئی ہے ماں نے مارے تھپڑ تے زمین تے سٹ دیتا ہن تڑپدا پیا ہن چاہندا کوئی نہیں ماسیاں نو پتہ لگ گیا دوڑ دیاں آئیاں پھوپھیاں نو پتہ لگ گیا دوڑ دیاں آئیاں نانی دوڑ کے آ گئی ہے دادی دوڑ کے آ گئی ہے چاچیاں دوڑ کے آ گئی ہیں میں صدقے ونجاں میں قربان ونجاں میرے لال نو کی ہو گیا کیوں مارے او کرما والی اے مارن دیاں چیزاں تا نہیں ہوندیاں اس لال نو کیوں مارے اے تا چن ورگا ساڈا پتر ہا اے تا چن تو بھی زیادہ حسین تے خوبصورت تھا اینو تھپڑ مار کے زیادتی چا کیتی ماں بیٹھیے ماسی چاہ کے سینے نہ لائے مگر بچہ چپ نہیں پیا کریندا پھوپھیاں چاہ کے سینے نہ لائے مگر بچہ چپ نہیں پیا کریندا انہیں روندا جا رہے ہیں چیخدا چلاندا جا رہے ہیں انہیں ہکسائیاں پئیاں ہوئیں نے بچے دا ساں دے ساں پیا چڑھ دے رو رو کے تھکدا نہیں پیا چاوڑا لے آئین جھولے چھلاؤ کے جناب متا چپ کر ونجے سینے تے لٹاؤ متا چپ کر ونجے ونجو دے واسطے پھل کھنو فروٹ کھنو کھواؤ متا چپ کر ونجے حتیٰ کہ بچہ کئی جھولیاں پھر کے آیا مگر بچے نو چین نہ آیا بچے نو سکون دا لمحہ نصیب نہ آیا حتیٰ کہ ساریاں جھولیاں وچوں پھردا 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 اخیر ماں نو ترس آئے جس ماں نے مارے آئی گلاں تے تھپڑ مارے تے زمین تے رڑدا گیا اسے ماں نو ترس آیا اسا کہ ہٹ ونجو ہن اینو میرے حوالے کرو جتھوں بچہ تھپڑ کھا کے گیا ماں یا سینے نال لائے تے بچہ بچہ چپ کر گیا ویکھن والے حیران ہو گئے کہ جھولیاں تا اساں پھیلائیں سینے نال تا اساں بھی لائی رکھے ہیں پگوڑے تے اساں بھی چھلائی رکھے ہیں گھمن کھیر تے اساں بھی کر دیا رہیاں مگر بچہ ساڈی جھولی میں چپ نہیں کیتی ول بھی چپ اتھائی وج کیتی جتھوں تھپڑ کھا کے آیا اللہ فرماندا جے مینوں سمجھنے تے ماں دی جھولی نو سمجھ گن جڑے ویلے تو مینوں چھوڑ کے ویندا ہے کسے دربار تے ٹر ویندا ہے کسے پیراں کولوں ٹر ویندا ہے کدے فقیراں کولوں ٹر ویندا ہے کدے ملنگاں کولوں ٹر ویندا ہے کدے تھڑنگاں کولوں ٹر ویندا ہے کہ ایتھوں کم نہیں ہونا اتھوں ہو وجنا ہے اج ایتھوں نہیں ہونا تے ادھروں ہو وجنا ہے کدے کتھے چکر لاندا ہے پھیرے پاندا ہے اللہ پاک فرماندا ہے جیویں بچے نو ساریاں جھولیاں پھراؤ تے چین نہیں آندا ایویں میں ذات نو جس نے سمجھنا ہے اس ویلے تونی تینوں بھی چین تے سکھ دا لازا نصیب نہیں ہونا جے تونی اتھے نہ ونجے جتھوں دکھ ملے آئی جتھوں صدمہ ملے آئی او میں تینوں تھپڑ چمارا بخار آلا میں تھپڑ چمارا بیماریاں والا تھپڑ چمارا نقصان کرن والا تیرے گھر وچ بیماریاں دیون والا ول اللہ فرماندا ہے لکھ دربار پھر کے آون لکھ پڑیاں چٹ کے آون لکھ کنڈے کھا کے آون تینوں کدے چین نہیں آونا جے تونی اسے مالک دے کول آ کے نہ منگے جڑے مالک نے تینوں دکھ تے صدمہ دیتا بچے نو جیویں کسے جھولی وچ چین نہیں آیا اخیر اتھا آیا جتھوں تھپڑ کھا کے آیا ہے اللہ اسے سینے وچ ٹھڈ رکھیے اسے سینے وچ شفقت رکھیے اللہ فرماتا ہے جڑے ویلے بندہ اگے پیچھے دھکے کھا کے میرے کولو آوے نا میں رب نو ترس آویندا ہے جیویں ماں نو ترس آندا ہے کہ ہونے کسے کولو چپ نہیں پیا کرندا اللہ فرماتا ہے اے شودا دھکے کھاندا رہ گیا ہے کدے بری امام تے گیا تے کام
نہیں بنیا حضرت صاحب کو گیا ہے تاوی کام نہیں بنیا، مویاں کو گیا ہے، جیندیاں کو گیا ہے، اپنیاں کول گیا ہے، پرائیاں کول گیا، اخیر تھک ہار کے آدھا ہے ہون بس وہ ہک کوئی دروازہ رہ گیا ہے جڑے ویلے میرے کول آندا ہے اللہ فرماندا ہے میں اونج سینے نال چلیندا جویں تھپڑ مارن والی ناراض ماں اپنے پتر نو سینے نال چلیندی ہے تے والی نے لوری دیوے تے پتر نو سکون آ ویندا ہے، انجے میں اپنے گناہگار دھکے کھاون والے بندے نو اپنی رحمت دی جھولی وچ پیندا تے اونوں سکون آ ویندا ہے۔ سمجھ آ گئی ہے؟ اللہ نو سمجھن دا آسان طریقہ ماں پیو اجے اگے اگے وننا ایسا تساں میرے گل ہونی بس کیتی بیٹھے ہو، یہ آج بس والی گل کوئی نہیں بھائی، آج گل ٹرک والی ہے، آکھو سبحان اللہ۔ آج کیوں تھکے پہ ہو؟ خیر تا ہے اے کوئی موسم تا کوئی نہیں مونگ پھلیاں پٹن دا تے کڑکاں گڈن دا تے ذمہ داری کرن دا، یہ زمینداری والے کام اجے تک تا شروع نہیں ہوئے نا، اجے تک تا روڑا چلدا پیا ہے، امتحان چلدا پیا ہے۔ اللہ فرماندا ہے ایہو جے روڑے وچ ہی میں تینوں آزماندا ہوندا۔ جڑا ایہو جے موسیٰ علیہ السلام نو اللہ ایک دیاڑے سڑ کے سپیشل آ کہ شاباش میرا موسیٰ، شاباش او موسیٰ کلیم اللہ۔ اللہ سائیں آج کوئی نویکلیاں شابشاں پیا دیندا ہے کہ کم میں کیتا ہے کیڑی گل تو خوش ہویا ہے جے اج مینوں شابشاں پیا دیندا ہے۔ اللہ فرماندا ہے یا موسیٰ تیرے اُتے میریاں رحمتاں ہوون، تیرے اُتے میریاں برکتاں ہوون، عنایتاں ہوون تے شابشاں ہوون۔ او میرا موسیٰ جڑا بن کے نبھا کے وکھایا جویں بچہ ماں نال نبھیندا ہے ایویں تو اپنے رب نال نبھا کے وکھایا اے میرا موسیٰ۔ میں بڑے دھکے دیتے، بڑیاں مصیبتاں دتیاں، بڑیاں پریشانیاں دتیاں، بڑے تیرے تے امتحان آئے، بڑے دکھاں دے پہاڑ تواڈے سر تے میں چلا چھوڑے، مگر میرا موسیٰ تو بھی انجے میرے نال رشتہ نبھایا جویں چھوٹا بچہ ماں نال رشتہ نبھیندا ہے۔ جے سارے درب گھراں وچوں تھپڑ کھا کے آ ونجے، دھکے کھا کے آ ونجے، جویں بچے نو کسے جھولی وچ چین نہیں آندا، ایویں میرا موسیٰ تینوں بھی میرے بغیر کسے پاسے چین نہیں آیا۔ جڈا بھی تھکے وات آیا ہے، جڈا مصیبت دے وات آیا ہے، اس لے تیرے دل وچ فوراً میں اللہ دی یاد آئیے۔ ایک ہفتے تونی موسیٰ علیہ السلام بھجدے رہن، کتنی؟ ایک ہفتے تک 8 دن تے 7 راتاں گزر گئی ہیں، مسلسل سفر کردا رہے ہیں، دوڑدا رہے ہیں، کھاون دی بھی کوئی چیز کوئی نہیں، پیون دی بھی کوئی چیز کوئی نہیں، آبادی بھی کوئی نہیں، وسنیک بھی کوئی نہیں، وقفیت بھی کوئی نہیں، جان تے پہچان بھی۔ اے بزرگ پیچھے ستے پہنوے توجہ ہے؟ آج ہے تا تواڈے نال زبردستی والی گل، تھکے اٹھ پلان ہی نہیں چاہتے، جان دے ہو تھکے اٹھ پلان بھی بوریاں رکھنا تا دور دی گل ہے، جڑا اٹھ تے پلان پیا ہوندا نا جے اوہی رکھو تے تھکا اٹھا دا اے بھی میرے اتے نہ رکھو۔ اج میرے خیال ہے ساڈے بھائی محمد خان صاحب تواڈے نال کم وہ کیتا ہے، تساں پلان ہی نہیں چاہی نہ بوریاں رکھ دیتیاں تواڈے اتے کہ ہن ساری رات تساں وطن چاہ کے پھرنا ہے۔ اللہ دے بندے جے خوشی نال گل سنو تا گل قرآن پاک دی پہ کر دیا۔ قرآن پاک نے کیڑے پیارے انداز نال ایک رب دی پہچان دا طریقہ سمجھایا ہے۔ اے اگر سمجھ آ ونجے تو ول خوشی مناوی کہ ہون میں موحد ہاں، ہون مینوں توحید سمجھ آئی ہے، ہون میں اللہ دا پجاری بنیا تے ہون مینوں رب سمجھ آ گیا ہے، ویسے میں اپنا وقت ضائع کیتی رکھیا ہے۔ رب دی پہچان کر۔ موسیٰ علیہ السلام آندا پے مدین دے کھوہ دے اتے آ کے جڑے ویلے پہنچا وَلَمَّا
وردما مدین جڑے ویلے مدین دے کھوہ تے آندے اللہ دا پیغمبر موسیٰ کلیم اللہ، اس ویلے موسیٰ کلیم اللہ اتنا تھکا ہویا ہے، اتنا ہاریا ہویا ہے، نہ کوئی کھاون دی چیز ملی، نہ پیون دی چیز ملی، نہ آرام ملیا، نہ سکون ملیا، نہ رات ملی۔ حضرت موسیٰ کلیم اللہ بھج دے رہ گئے، پچھوں لب دے رہ گئے، جو موسیٰ ملے تے قتل کر دے وہ اس ساڑا بندہ مارے، اس بندے دے قتل دے بدلے دے اندر موسیٰ نو قتل کر دے وہ۔ مصر دے اندر آڈر چل دے پین، فرعون دیاں فوجاں پہ چل دیاں، لشکر تلاش پہ کریں دیں، تے موسیٰ کلیم اللہ اپنی جان بچا کے بھجدا آندہ ہے۔ جیویں اللہ پاک تعلیم دیتی ہے، جیویں اللہ نے طریقہ سمجھایا ہے، موسیٰ انجے رستے تے ٹردہ بھی آیا ہے، تے آدھا آیا آسا یہدینی ربی، اللہ سیاں مینوں رستیاں دا پتہ بھی کوئی نہیں، مینوں سبیل تے طریق دا پتہ بھی کوئی نہیں، رستے ہی آپ سمجھائی ون، مینوں توڑ منزل تے بھی آپ پہنچائی ون۔ موسیٰ علیہ السلام انہیں بھجدے تے دوڑ دے جا رہے ہیں، حتیٰ کہ پیر چھلنی تھی گئے، زخمی تھی گئے، چل دیاں جڑے ویلے مدین دے کھوہ تے ویندے ون کے تے ایک ٹھڈا درخت کھلوتا ہے، ادو کھوہ دا پانی پہ چلتا ہے، ادو درخت بہترین گھنا درخت ہے، سبزے دار ہے، ادو تے سارے پتے تے ٹینیاں پھیلی ہوئی ہیں۔ موسیٰ علیہ السلام اس درخت دی ٹیک لا کے بہر آندا ہے۔ موسیٰ علیہ السلام نے کیا ویکھیا، وے دن جو بندے آ گئے اپنے اجڑ تے ریون لے کے آ کے تے کھوہ دے اتے جڑا پاٹ پیا ہویا ہے پتھر دا انہوں ہٹا دے دن، دادا بندے رل کے تے وچوں وڈا بوکا ہے، دادا بندے رل کے رسی چھکے دن، بوکا بھر کے تے پانی دا کھوہ دے اندر وچوں کڈ کے باہر چا سٹے دن تھلے دے اندر، اتھے آ کے جڑے ویلے پانی جمع ہوندا ہے اپنی بکریاں نو آدن آ کے پلا لین دن۔ اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام منظر پہوے دن، وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ، موسیٰ علیہ السلام نے دیکھیا دو بیبیاں کھڑیاں شرم والیاں، دھرم والیاں، حیا والیاں، انہیں پردہ بھی کیتا ہوئے نے تے سیڈی ماری کھلیاں نے، اپنی بکریاں نو بھی نال نال رلکائی میں دیاں، سیڈ تے کیتیاں میں دن تو ساگا نہیں وجنا، انہیں آ کے اگے تڑ دیتی کھلیاں نے، با پردہ تے با حیا تے با شرم تے با بھرم تے با عصمت تے با عفت با عظمت، او دو بیٹیاں شعیب علیہ السلام دیاں سائڈ تے کھڑیاں ہوئی ہیں۔ موسیٰ علیہ السلام نے دیکھا جو ایک پہ ہوندے، انہاں پوچھا ما خطبکما، او اللہ دیاں نیک بانیاں ایک پہ ہوندے، تساں کیوں آئیاں وے اتھے؟ عورت رومال اللہ تا موگ گئے وے، توجہ ہے؟ چلو ہون نشانیاں تا لائی ونجا نا، کیڑے جیندے رہن تے کیڑے نا جنازہ ہو گیا، وقت زندگی دا پتہ کونی، اج کم مکائی ونجا، آکھو سبحان اللہ۔ انجھے کم میرے خیال ہے آہستہ آہستہ پیچھے مکدہ ہی ویسی، اخیر میرے نال مولانا قاسم صاحب بچ ویسے، توجہ ہے؟ وال انہاں کلو میں پوچھتا تساں کیوں بیٹھے رہو؟ انہاں کہا میں تا مسیت بند کرنی ہے، فصیحت ہے میں انج پہ آمی، اللہ اکبر، آکھو سبحان اللہ۔ میرے خیال ہون میں کلوز کر گنا، کوڑے روون نالو چپ چنگی نہیں، کیونکہ ہون اس تو اگے ونجنا توارے نال زیادتی ہوئے تھی، چلو ایک گل تا سن گنو جڑی شروع کی تھی۔ موسیٰ علیہ السلام آدن ما خطبکما، کہ بنیا توڑے نال بیبیاں، اتھے تساں کیوں آئیاں؟ اپنے بھائیاں نو نہیں بھیجا، اپنے باپ نو نہیں بھیجا، اے مرداں دا کم ہے چار دیواری تو باہر آونا،
اے مرداں دا کم اے ریوڑ سنبھالنے بکریاں چراونیاں پانی پلاونا اے تے مرداں دا کم اے تساں بیبیاں کیوں نکل کے آئیاں بیبیاں رو پئیاں رو کے آنکھیں لگا ابونا شیخ کبیر او اللہ دا نیک بانا او پوچھن والے آ سوال کرن والے آ ساڈا پھرا تا انج قدرتی کوئی نہیں اساں بھیڑا ہی بھیڑا ساڈا باپ تا زندہ موجود ہے مگر ابونا شیخ کبیر مجبوریاں انا کے مجبور کیتا ہے ابا چلن دے قابل کوئی نہیں بڑھاپے دی وجہ نال کمزور ہو گیا ہے اساں بوڑھے باپ دی خدمت وچ لگیاں ہوئیاں اساں کم کاج کر کے آندیاں نظام سنبھال کے بھی آندیاں اپنی عصمت تے پردے دا بھی خیال رکھ دیاں اپنے باپ دی خدمت دا بھی خیال رکھ دیاں اس وقت اساں مجبور ہو کے نکلیاں جو ساڈا بابا بیمار تے معذور تے بوڑھا ہو چکا ہے حضرت موسیٰ علیہ السلام جلال نالائن غصے نالائن اگا آمن تو مشرک قسم دے لوگ جڑے شعیب علیہ السلام نال زد تے تعصب رکھیں دے آدھے نے وہاں بھی یہ ساڑے علاقے وچ تے اے دیاں دھیاں آئین ریوڑ نو پانی پلاوان تے اے ساڑے پیرانو منیندہ کوئی نہیں ساڑے قبرہ تے مزارہ تے پھیرے پاندہ کوئی نہیں اے اتھے آکے نوراتے کدے نہیں کٹے چلے نہیں کٹے اس پھیرے نہیں پائے اے تنیت آدھر آندہ لا الہ الا اللہ اور لوگوں توڑیاں ضرورتاں پوریاں کرن والا ہکو اے وال کیتے رکھ دائیں بیان کیتے رکھ دائیں اے تا ساڑے خداواں دا نام ہی کدے نہیں لیندہ ساڑے خداواں دیاں تعریفاں بھی نہیں کہندہ الٹا آدھر آندہ اے سن دے بھی نہیں اے ویکھ دے بھی کوئی نہیں اے توڑیاں ضرورتاں نو جان دے بھی کوئی نہیں توڑی جھولی بھرن دی طاقت رکھیں دے کوئی نہیں الٹا انج لوگاں نو آدھی رکھے اس وقت اور تا کچھ نہیں ہو سکدا اے دیاں دھیاں نو کھلار کھلار کے پیران تے تھکا ہار دے وہ مگر انہاں دا پانی پلاون تے نمبر ناوے سارے ریوڑ پلا کے لگے ویندے ہیں والکمال دی گل ہے او بوکا بھی بھاری جڑا اتے پوڑ دیتا پیا کھو دے تے او بھی وزنی جڑے ویلے او سارے مشرکان دے ریوڑ پانی پی لوے نا او وال جڑا پوڑ ہئی اتے چا دے وے نا تے بوکا اندر چھوڑ دے وے نا انہا مائیاں تے بیبیاں کولو نہ او پوڑ چویوے نہ بوکا چھکیوے تے نہ انہاں نو پانی وال جڑی چھوٹی جی بار ہودی تے کھاڑا جیاں بنایا ہا نا او دے وچ جڑا پانی انہاں دیاں بکریاں تو بچ ونجے ہاں تے اے پلا کے لگیاں ویندیاں لیکن موسیٰ علیہ السلام جڑے ویلے ویکھے نے اس لئے موسیٰ علیہ السلام دوڑ کے آئے تے اللہ دا نبی ریوڑ والے انو انج دھکا مارے کھبے پاسے آلیانو سٹ چھوڑے تے ایک پاسوں مکہ لہرایا تے سجے پاسے آلیانو تے وال مکہ ہی موحد دہا تے موسیٰ کلیم اللہ دہا تے ہاوی 7 دیں تے 8 راتاں دا بکھا پیغمبر انجے ایک بندے نو چھڑاون لگا ہا مکہ بھی نہیں ماریا انجے چھڑاون لگا وہ اللہ دا بندہ تو پیچھے ہٹ ظلم نہ کر اللہ فرماندا ہے فَوَقَذَهُ مُوسَى فَقَضَى عَلَيْهِ وہ چھڑاونا اس قبطی واسطے کافی ہو گیا او دی موت واقع ہو گئی چونکہ جڑا پیغمبر ہوندا ہے 100 جنتی دی طاقت رکھ دے 1600 جوان دنیا دا ہووے تے ایک نبی دی طاقت بن دی ہے
100 جنتی ہوئے ایک نبی دی طاقت بن دیئے تے 1600 دنیا دا جوان ہوئے تا جنت دا 100 جوان بن دے انہاں دی طاقت اللہ ہکے نبی نو دے دا ہوندا ہے موسیٰ علیہ السلام آکے انہاں نو انج کیتا ہے پیچھا ہٹ گئے تے آدھر شرم نہیں آندی بیبیاں قطار بنا کے کھلیاں ہوئی ہیں تو سا اپنے ریوان نو پانی پلا کے ویندے پائے ہو ہٹ ونجو موسیٰ علیہ السلام نے جو انگل دا کونڈا پایا ہے جڑے بوکے نو 40 بندہ رل کے کھلا چھکیں دا موسیٰ علیہ السلام نے ہکی شہادت علی انگلی نال کونڈا پا کے بوکا چھک کے بار پانی سٹے ہے فسقا لہما فسقا لہما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير توجہ ہے ہر بندے دا مزاج اپنا ہوندا ہے مولوی خوش ہوندے کہ مجمع ہزاراں دا ہوئے تے میں کی کراں بھیا میرا مزاج ایہو جے چند بزرگ مخلص بیٹھے ہوئے تے سپیکر میرے اگے لگا پیا ہوئے تے تواڈی اکھاں کھلیاں پیاں ہوئے وال میں کدے گھڑی نو نہیں ویکھیا تے رات ہی نہیں ویکھی تے میں وال کسے دی برات ہی نہیں ویکھی میں آدھا وال رات اللہ دے قرآن نہ لگ وجے میرا تا اے مزاج ہے جمعیت اشاعت و توحید و سنہ حضرت مولانا سجاد الرحمن ملتانی اور عبدالرؤف صاحب ساری دیہاڑ جڑا کام کردا ہے بی بی مریم نال رل کے اے دے وچ اتنی سخت ہے نعرے پہ مریندا تے تساں جڑے ٹھیک ٹھاک بیٹھے ہو تساں جواب ہی نہیں دے سکدے آخو سبحان اللہ فسقا لہما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير موسیٰ علیہ السلام نے انہاں دے ریوان نو پانی پلا چھوڑے جڑے ویلے بکریاں راجل گئیاں نے موسیٰ علیہ السلام دے ونجو بیبیاں اللہ تہاڈا پردہ سلامت رکھے رہو بندو خیر ہوئے تے اپنے بابے نو میں مسافر دا سلام چا دیونا تواڈے بابے نال پتہ نہیں ملاقات ہوے نہ ہوے میرے کولوں جڑا کم ہو سکدا ہی میں کر چھوڑے موسیٰ علیہ السلام انہاں نو پانی پلا کے روانہ کر چھوڑے آپ اسے درخت دی چھاں تلے آ کے سکھ دا سال نے ٹیک لائنے تھکے ہوئے ہیں جڑا تھک ونجے او رب ماں تیری تھک ویندی ہے پال پال کے پیو تیرا تھک ویندا ہے اس وقت تیرے اے رب حقیقی نہیں تے جڑا حقیقی رب ہوندا ہے تینوں جتنا پالی رکھے کدے تھکدا نہیں ماں آخر تے آدھی بچہ ہون اپنا کما تے اپنا کھا پیو بھی اخیر ایک گل کر باندا ہے اللہ کدے نہیں آکھیا ہن ونج قبراں تے کھا وانج درباراں تے اتھوں کھا کے آویں ہاں ہن میرے کولوں کیوں منگدا ہے ہن بس کر اتنی کھوایا تینوں اتنی حد اللہ انج کدے تھکیا کیونکہ اللہ تھکن تو جیڑا تھک ونجے نشانی ہے او مخلوق ہے جیڑا کدے نہ تھکے لا یعودہ حفظہما وہو العلی العظیم او نشانی ہے کہ او حقیقی رب ہے تہاڈا اچھا موسیٰ علیہ السلام تھکن اس درخت دی ٹیک لین یا ٹیک لا کے بیٹھن تے انہاں نو رب یاد آئے بھوک لگی پیاس لگی
کمزوری نال نڈھال ہویا بیٹھے تے وقت بھی مگدا کس کولوں بیٹھے اللہ تاں شابشاں دیندا ہے میرا موسیٰ میں تینوں بڑے دھکے دیتے بڑے دکھ دیتے بڑے صدمے دیتے بڑیاں دور دراز دے علاقیاں میں تینوں پیدل ٹرایا ہے مگر میرا پیغمبر موسیٰ میرے نال اونج جوڑی رکھی جی میں معصوم بچے ماں نال جوڑی ہے ماں کولو تھکا کھا کے وقت بھی اسے ماں دے سینے تے آ کے سکون محسوس کریندا ہے میں بھی تینوں بڑے تھکے دیتے وقت بھی تینوں ضرورت پہ گئی ہے تے آدھا بیٹھے رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ سیاں مینوں روٹی دی ضرورت ہے اللہ مینوں بھوک لگی ہوئی ہے میں بھوک نال نہ ڈھانا میں کمزور ہاں اللہ سیاں اے تیرا کمال ہے نہ کھاونا نہ کھا کے ہمیشہ زندہ رہنا تیرا کمال ہے نہ پیویں تے ہمیشہ جیویں اے تیرا کمال ہے اے بندے دا کمال نہیں نبی دا کمال نہیں ولی دا کمال کوئی نہیں میں بھی روندا بیٹھا ہی مینوں روٹی دی لوڑ ہے اللہ فرماندا ہے میرا موسیٰ مینوں ایا تیری ادا پسند ہے تاں میں تینوں شابشاں دتیاں نے گل یاد ہے جڑی میں پچھو شروع کیتی ہے کہ اللہ نو سمجھنا ہے تو پہلے کینو سمجھو ماں پیو نو سمجھنا پیندا ہے بچہ ماں نال کیڑا تعلق رکھیندا ہے ول اللہ پاک نے ماں دی چھاتی نال لا کے رزق پورا کر دیتا ہے ول اسے ماں دی جھولی وچوں تھپڑ کھا کے آندا ہے ول اوتھے سکون محسوس کریندا ہے ول اللہ فرماندا ہے ماں دے دند تاں پیدا چا کیتے تاکہ وڈا ہو کے ماں نو ڈھا نہ چھوڑے اپنی ضرورت واسطے میں اے دا رشتہ ہونیا کٹ دیواں تے ہمیشہ بھی دودھ اتھوں نہ دیواں متا سمجھے جو میری بدھی چھٹی دی مالکی ہے میری پروردگار تے میری مشکل کشا میری ماں وے نا میں تعلق ختم چا کیتا ہے ول اے دے واسطے پھل فروٹاں دا انتظام چا کیتا ہے گندم تے خلے اناج دا انتظام چا کیتا ہے اس واسطے بھیڈاں تے بکریاں تے گاواں تے منجھاں دا ہون میں رستہ بدلا دیتا ہے اللہ فرماتا ہے ماں دے پیٹے چھئی رستہ ہو رہی ول باہر آئے تے رستہ ہو رہی ماں دی چھاتی کولو تلے لتھا ہے تے وات رستہ اور بدل گیا اللہ فرماتا ہے میں انہیں تیرے رستے بدلاندا نا تاکہ تینوں پتہ لگے یہ ہکی ذات صرف خدا دیئے جیدہ کمال بدل دا تو سیڑھی بسیڑھی رستے بدلاندا سے کدے کتھے ٹور کے آسے کدے کتھے ٹور کے آسے مگر اللہ فرماندا ہے پچھے اے ویکھیں جو ماں دے پیٹے چی خوراکاں فٹ میں کیتی ہیں ول ماں دی چھاتی تے بھی خوراک دی نالی میں فٹ کیتی ول اتھو دھکے کھا کے آیا تے گاواں تے منجھاں بھی پیدا میں کیتا انہاں دا دودھ جڑا تیرے واسطے تیار کیتا او بھی میں کیتا اے دے وچ ہور کسے دا حصہ کوئی نہیں توجہ ہے جاگ دے پئے ہو میرے خیال سمجھ کے ونجا نا ادھا کام تا چنگا نہیں ہوندا ہاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی امت نو اللہ پاک نے اپنی توحید دی پہچان بڑی آسان کرا دیتی ہے اللہ فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے ماں پیو نال نیکی کر چونکہ انہاں دے ذریعے تینوں میں سمجھاونا ہے اے ناراض ہو گئے میں راضی نہیں ہونا انہاں نو پریشان کیتا تا سکھ دا سا تو بھی کدے نہیں لینا اللہ پاک فرماندے نے دیکھو اے دا رشتہ چلدا پیا میں رشتہ تڑوا دیتا ول اللہ پاک فرماندے نے مینوں دسیا جتنے تھکے کھاندا ونجی جتنے رستے بدل دے ونجن جتھے بھی
ویسے تینوں پچھوں ہکا ذات نظر آسی جڑی تیری ماں دے پیٹ چ انتظام کرن والی، تیری ماں دی چھاتی تے انتظام کرن والی، تیرے گھر وچ ڈنگراں تے ڈھوراں دا انتظام کرن والی، تیری مجھ دے پیٹ دے اندر خوراک تیرے رزق دی صاف رکھن والی، جتھے گوبر بھی موجود ہے، خون بھی موجود ہے، جتھے پیشاب گندا بھی موجود ہے، اتھے تیرے واسطے ایک نالی الگ بنا دیتی، ول اودیاں حفاظتاں بھی میں کیتیاں، او دے اندر ملاوٹ بھی نہیں آون دیتی۔ ان لکم فی الانعام لعبرا نسقیکم مما فی بطونہا من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین۔ اللہ پاک فرماتا ہے اے انتظام ہی میں کیتا ہے تاکہ تینوں پتہ لگ ونجے انتظام دے طریقے تا بدل دے ویسن پر مشکل کشا نہیں بدلاونا، حاجت روا نہیں بدلاونا، او حاجت روا تیرا ہکو ہی راسی، جیویں تیری ماں ہکا انہیں تیرا رب ہکو، جیویں تیرا پیو ہکو۔ توجہ ہے؟ پیو نہ بدلاویں تے اپنے رب نو نہ بدلاویں، پیو دے احساناں نو بھی یاد رکھی، ماں دے احساناں نو بھی یاد رکھی، رب دے انعاماں نو بھی یاد رکھی۔ اے ہن جوان ہو گیا تے اماں میں شادی کرنی ہے، میں فلانے چودھری دے گھر رشتہ تکیا ہے، اتھے میرا پرنیپ نہ کراویں تے میں خوش نہیں ہونا، میں شادی نہیں کرنی۔ اگو ماں دی بچڑا تیرا تے ساڈا انہاں دا آپس وچ جوڑ نہیں بندا، او اچا گھرانہ ہے، اچا خاندان ہے، اساں غریب غربے لوگ ہاں، سانو کدے رشتہ دے دین، آدھا اماں او منن تے بھاویں نہ منن میں گھن کے راسائی، میں اس تو بغیر رشتہ نہیں کرنا۔ اخیر ماں دی بچڑا چپ کر صبر کر کوشش کرے سو، ہو سکتا ہے اللہ کرے کوئی سبب بن ونجے، وقت کچھ دہانے گزر گیا دے اماں کے بنیا، اس کے پتر شکل تا ویکھ، تو توے دا پچھلا پاسا ہے، او چن ورگی کڑی ہے، تیرا تے او دا آپس وچ شکل تے صورت ہی نہیں ملدی، انہاں کیویں مننا ہے؟ آدھے اماں جے اج ہاں نہ کیتی، اج رشتہ طے نہ ہویا، میں تیرے ہتھاں دی پکی روٹی میں نہیں کھاونی۔ ماں نو دھمکیاں دیندا ہے، ماں پریشان ہو ویندی ہے، روٹی تندور تے پکدی پئی ہے، سالن تیار ہوندا پیا ہے، 12:30 دا ٹائم ہے، جون دا مہینہ ہے، او آدھا اماں کے بنیا، اماں دی کے بنیا پتر تیرا تے انہاں دا جوڑ، آدھا والاماں اے روٹیاں پکا بھی آپ کھا بھی آپ، میں ویندا پیا ہی، او پتر گھروں نکل پوندا ہے ماں نال بھیڑ کے، جڑے ویلے گھروں نکلدا ہے تتے ٹیک دے دوپہارن، سورج اپنی تمازت تے پوری حرارت دی شوٹنگ کر رہے ہیں، لوگاں نو پسینے چھٹ دے پائیں، جانور دھوپ دا سامنا نہیں کر سکدے، اے جوان گھروں ٹر پے ہیں تے بھج پے ہیں، ماں نو پریشانی لگی میرا پتر ٹر گیا ہے، میرا لال ہون دے جڑا ٹائم ہے پتہ نہیں کتھے ویسی، واتو دے دل خیال آیا ہو سکتا ہے ماسی دے گھر اتھائی ویسی تے میری بھین نو ونج کے تنگ کرے سی، دوپہر دے ٹائم او نواں انتظام کرے سی، اونوں وی جوکھاں وچ پیسی تے آپ ہی تکلیفاں وچ پیسی، او آدھی انج کراں اے دے پہنچن تو پہلے اے پکی پکائی روٹی سالن روٹی ڈونگے وچ بند کیتا، ہاٹ پاٹ بند کر کے نال پڑوسی نو آکھیا بھجدا ونج میری بھین دے گھر، اے دے پہنچن تو پہلے اے ہر شے دتی آ تے آکھیں جے اے آوے نہ تیرا بھڑیں جا تے ول تینوں تنگ کرے روٹی واسطے، جے بھوک لگی ہوئے تے بی بی نواں انتظام نہ کریں، یا پکی پکائی اگے چ رکھی، اونوں سمجھ نہ آون دیویں،
ہاں ہو سکے ٹھیک ہے بندہ بھج کے وہ روٹی سالن دے کے موڑ آیا تے اے جوان ٹہلدا اخیر ماسی دے گھر ون کے سا کڈے ماسی آ کے آ گیا میرا بڑے جا سبحان اللہ جی ماسی آ گیا کیویں آونا بس انہیں دل کیتا ہے ماسی کافی دن ہو گئے ملاقات نہیں ہوئی ہو سکے بچڑا روٹی تو کھاونی ہو سکے روٹی تو میں کھاونی ہے توجہ ہے ٹائم ہی روٹی دے میں انہیں بکھا آیا ماسی آ کے اچھا میرا بچڑا تو ونج غسل کر کوئی منہ ہاتھ دھو کوئی کھاون پیون والا منہ تا بڑا وت آ بیت وت میں تیرا انتظام کریں دیا او جتنی دیر سنبھلن لگا اتنی دیر وچ ماسی نے سارا کوئی ٹرے وچ پا کے تیار کر کے تے اگا رکھیا تے او اگے رکھ کے تے بسم اللہ الرحمن الرحیم او انجے لقمہ تروڑ کے کھاون لگ گئے تے اتو ماسی پچھوں کھتھی والے پاسوں آدھی اللہ لعنت ای اس کھاتے تے لعنت ای آکھے کیوں ماسی آکھے تو سمجھ دیں ماسی دے ہتھاں دی پکی بیٹھا کھانا ہے اسے تیری ماں دی پکی ہوئی جے دے نال لڑ کے آئے جے دے نال بھیڑ کے آئے ناراض ہو کے آئے اسے ماں دی ہتھاں دی پکی ہوئی بیٹھا کھانا ہے اللہ فرماتا ہے ماں پیو نو سمجھتے میں سمجھا ویسا تو میرے نال بھیڑ کے دربار تے لگا ویندا ہے مزار تے لگا ویندا ہے کدے خیر دیاں نظراں کھاندا ہے کدے نیازاں کھاندا ہے کدے سڑکاں کھاندا ہے کدے کنڈے کھاندا ہے کدے رجبیاں کھاندا ہے کدے دیگاں تے حلویاں تے ونج سر دیندا ہے تو سمجھدا ہے حضرت لنگر چل دے پین کھا کے آ گیا حضرت کرمات چل دے پین کھا کے آ گیا اللہ فرماندا ہے مزاراں تے لگا ونج درباراں تے لگا ونج بہاراں تے لگا ونج ڈھاراں تے لگا ونج لنگراں تے لگا ونج تونگراں تے لگا ونج ملنگاں کول لگا ونج لفنگیاں کول لگا ونج جتھے تینوں ٹکڑا نصیب ہونا ہے کوئی لقمہ نصیب ہونا ہے اور لقمہ ہونا میرے ہتھاں دا پکے آئی او ہو سی میرے ہتھاں دا پکے ہویا تو سمجھ سے حضرت صاحب دے گھروں پہ کھاندا مگر حضرت تیرے نو بھی میں کھوا رہا تے تینوں بھی میں کھوا رہا ماں پیو سمجھ آ گیا تا رب سمجھ آ گیا آج میرے خیال اتنا کافی ہے ول انشاءاللہ جدہ تساں جیندے پے ہو سو تے جاگ دے پے ہو سو ول اسے آیت نو اگو ٹرے سو تے ول اس نو توڑ گھنوے سو ہن جو کچھ میں آکھیا ہے تساں سنے ہے اسے تے اللہ عمل دی توفیق عطا فرماوے تے اللہ ساڈے بھائی محمد خان صاحب نو لمبی صحت والی زندگی نصیب فرماوے اللہ اس نو ہر قسم دی پریشانی تو محفوظ رکھے آج ساڈے دوستاں دی ملاقات اس بندے کرائی اللہ اس نو سبب بنایا اللہ اے دی اس کوشش نو قبول کر لوے الحمدللہ رب العالمین